اک نظم، کجھ چیزاں من دے نیڑے ہوندیاں نیں جیہڑیاں ہمیشہ جی کردا کہ اوہدے اینے اچھے سروتے بیٹھے ہون کہ سانجھیاں کراں۔ ماواں تے دھیاں اک نظم لکھی سی، اوہ تہانوں سناؤنی چاہندی آں میں۔ ہر یگ وچ ماواں اپنیاں دھیاں نوں کجھ نہ کجھ ضرور آکھدیاں نیں۔ ہر یگ وچ ماواں اپنیاں دھیاں نوں کجھ نہ کجھ ضرور آکھدیاں نیں، جو زندگی وچ اوہناں دے کم آوے، اوہناں دا راہ روشناوے۔ میری ماں نے مینوں آکھیا سی، سیانیاں کڑیاں لک لک کے رہندیاں، دھک دھک کے جیوندیاں، جھک جھک کے ٹردیاں، نہ اچا بولدیاں، نہ اچا ہسدیاں۔ کڑیاں اپنا دکھ کسے نوں نہیں دسدیاں۔ بس دھوئیں دے پج روندیاں تے کندھاں دے اوہلے گھگھ وسدیاں۔ کڑیاں شرم حیا دیاں پتلیاں ہوندیاں، سر ڈھک کے رکھدیاں، اکھ اتے نہیں چکدیاں کہ کڑیاں تاں نریاں گئواں ہوندیاں، جیہڑے کلے نال بنھ دیوو بجھیاں رہندیاں۔ ایہہ بے زبان کسے نوں کجھ نہیں کہندیاں۔ میری ماں دا آکھیا ہویا کوئی وی بول میرے کسے کم نہ آیا۔ اس دا ہر واک میرے راہ وچ دیوار بن کے اسر آیا۔ تے میں اپنی دھی نوں سمجھایا، تے میں اپنی دھی نوں سمجھایا، قدم قدم تے دیواراں نال سمجھوتا نہ کریں۔ توں اپنیاں اڈاریاں نوں پنجریاں کول گہنے نہ دھریں۔ توں اپنے رتبے نوں اینا بلند، اینا روشن کریں کہ ہر ہنیرا تینوں ویکھ کے تربک جاوے، ہر دیوار تینوں ویکھ کے ٹھٹک جاوے، ہر زنجیر تینوں ویکھ کے مڑک جاوے۔ توں مان نال جیویں، مان نال مریں، دیواراں نال سمجھوتا ہرگز نہ کریں۔ میری دھی وی اپنی دھی نوں ضرور کجھ نہ کجھ آکھے گی۔ میری دھی وی اپنی دھی نوں ضرور کجھ نہ کجھ آکھے گی، شاید اس توں وی ودھ سوہنا، اس توں وی ودھ مکتی اتے محبت بھریا، کیونکہ ہر یگ وچ ماواں اپنیاں دھیاں نوں کجھ نہ کجھ ضرور کہندیاں نیں، جو زندگی وچ اوہناں دے کم آوے، اوہناں دا راہ روشناوے۔ شاید یگ ایداں ہی پلٹدے نیں، شاید یگ ایداں ہی پلٹدے نیں۔ صاحبان، آج بیساکھی کا دن ہے۔ پوزیشن، ناؤ، فائر!